چاڑھیا۔ ہائے، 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 ہائے۔ ٹھل، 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 ایان ٹھل، بابے نوں چڑھا لا۔ چڑھ، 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 چڑھ۔ ایتھے۔ کدھر گیا؟ نائی کول گیا۔ نائی کول؟ ہاں۔ تے توں تے صبح ساجھرے دا آیا ہویا۔ ہاں۔ صبح ساجھرے دا آیا ہویا۔ نہیں، مڑ جاندا رہیا تے دوئی وار۔ اچھا، دوئی وار نہیں ہے، توں بندہ رنگ رنگ دا۔ رنگ دا بھئی۔ ٹانگے والا۔ ٹانگے والا خیر منگدا۔ ہاں۔ ٹانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا، ٹانگے والا خیر منگدا۔ پرانے زمانے دا تہانوں اسی گیت سنا رہے ہاں۔ او خیر سیرے والیے نی سن ڈولی والیے، جیہڑے گھر جائیے ماں لج ماپیاں دی پالیے، لج ماپیاں دی پالیے۔ او بھاویں ہووے او پتر ملنگ دا، ٹانگے والا خیر منگدا، او ٹانگے والا۔ جی، السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ایہہ ساڈے چینل نوں سبسکرائب کر لو۔ پشوآں دے پٹھے ایہہ جیہڑا نا ختم ہو گئے ہن تے محمد فیضان تے محمد ایان سکول چوں چھٹی ہو گئی تے آ گئے ہن۔ تے محمد ایان نوں میں لے کے چلیاں مربے۔ ایہہ ویکھو نا، تھوڑا جیہا کترا ہا جیہڑا پا دتا ہے، اوہ پشو کھاندے پئے نیں، وچھیاں وی مکائی کھڑیاں۔ تے ہن کھوتی ریڑھی گئی ہوئی ہے، تے آپاں چلیے۔ جی، ایہہ کھوتی ریڑھی جیہڑی ہے نا، اس تے اساں جانا ہے۔ تے کھوتی ریڑھی دا سامان جیہڑا ہے نا، ایہہ پنجابی چ تارو سدے نے۔ کھوتی ساڈی کوڑی بڑی ہے۔ تے ہتھ ہر پاون لگیا نا، بڑی کوڑی چک ماردی، مسے قابو آندی۔ آ ویکھو، آ ویکھو۔ آ پہلے ہی پھردی پئی۔ آ، اوہنوں لگ گیا پتہ بھئی میرے تے تارو پاؤ۔ آ ویکھو۔ آ چک مارسی میری لت تلے نا، چک ماردی۔ کھوتی بڑی کوڑی ہے میری، بہت کوڑی کھوتی ہے۔ ہن رسا گھتن لگیا نا، آ دیکھو، ایہہ دیکھو چک ماردی لت تلے نا، چک ماردی بھئی مینوں رسا نہ پا تھلوں۔ گھڑیالا ہی دیون دے۔ ایہہ پرانا رواج ہے، کھوتی گھوڑی نوں گھڑیالا دے کے جیہڑا ہے نا ٹورنا چاہیدا ہے۔ ہن ریڑھی چ میں جو لواں۔ آ تھلے والا رسا بنھ لیا، اتلے تھوڑے جیہے بنھ لواں تے بس اسی چلے ہاں۔ محمد ایان تے میں جیہڑا ہے نا، آ رسا ہی ترٹیا وندا یار۔ ایہہ تھوڑا رسا کدھر گیا دوآ؟ پتہ نہیں ابو جی۔ جا ہور کوئی لے آ یار۔ لے آنا۔ جا۔ بکری پیر دے ہیٹھ نہ آ جاوے۔ چل۔ آ جا۔ ٹور چا، ہاں؟ ہاں جی۔ ہور مار نورے۔ ایہدے کتھوں لے ہوندا بڑا بڑا کے۔ اچھا۔ چل۔ دھپ تاں اج بڑی نکلی کھڑی ہے۔ اج مانگھ نوں 15 ہو گئی، ادھ مانہہ تے بگل بانہہ۔ اج تے شاید 12 وجے بعد جیہڑا نا چھاں تے بہوے بندے کول، دھپ برداشت ہی نہ ہووے۔ آ چل۔ آ چل لگا۔ سدھا راہ جیہڑا دریا نوں جاندا۔ مہر صاحب، کی حال؟ تے اساں اتھوں ہی مڑنا، پٹھیاں نوں جانا۔ کیوں آئیاں؟ سنبھال کے، سنبھال کے، موڑ توں سنبھال کے۔ بابے جبار نوں چڑھا لئیں۔ چڑھانا؟ ہاں، چڑھانا، چڑھانا۔ ٹھلی اوہنوں چڑھا لئیے۔ بابا جبار آ جا۔ آ جا، چڑھیا ریڑھی تے۔ آ جا، چڑھیا۔ ہائے، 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 ہائے۔ ٹھل، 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 ایان ٹھل، بابے نوں چڑھا لا۔ چڑھ، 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 چڑھ۔ ایتھے۔ کدھر گیا؟ نائی کول گیا۔ نائی کول؟ ہاں۔ تے توں تے صبح ساجھرے دا آیا ہویا۔ ہاں۔ صبح ساجھرے دا آیا ہویا۔ نہیں، مڑ جاندا رہیا تے دوئی وار۔ اچھا، دوئی وار آیا۔ دوئی وار۔ میں کہوں سر تھائی بندہ۔ ہاں جی۔ چل ہن ایہنوں بھجن دے۔ ایتھوں تقریباً ہے 1 کلومیٹر جیہڑا ہے نا ساڈا پٹھے جتھوں اسیں جا وڈھنے نیں پٹھے ساڈے کھیت۔ آہ ڈالا آیا کھڑا موڑ تے، کہیندے مٹراں دی پالو۔ پتہ نہیں۔ کسے دے مٹر چگیندے پئے نا۔ جی۔ لگدا اے مٹھو ہوراں دے۔ نہیں، نہیں، اوہ پراں ہے نا دوئے دے، مٹھو ہوراں دے اج کون چگیندے۔ ہور جا فیر۔ محمد ایان تے کھوتی بڑا ڈردی اے، ویکھ نا بھجدی جاندی اے۔ ہاں جی۔ واگاں چھکی جاندا اے ہالی۔ بھٹی گاں دا ٹانگے والا خیر منگدا۔ ہاں، ٹانگے والا خیر منگدا، ٹانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا۔ ٹانگے والا خیر منگدا، او ٹانگے والا خیر منگدا۔ اگوں کیویں؟ آہ پٹھیاں دے وچ کون اے؟ اتاں کنی کڈھی آندا۔ اے چوہا۔ ہیں؟ چوہا۔ اے مون اے۔ لگدا تمہیں۔ اوئے۔ پٹھے وڈھ کے جاندا پیا۔ آ جا ساڈے نال ہن۔ آ جا۔ آنا ای؟ آ جا۔ بھائی تے نہیں آندا؟ نہیں، لتھا تاں نہیں۔ چلو، نہیں لتھا، جاون دیو۔ آپدے چاچے نال جاندا پیا۔ ہاں، روز دی ایہہ گڈی اے نی، آونی اے تے جانی اے۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ کئیاں نوں وچھوڑنی اے، کئیاں نوں ملاونی اے۔ اے ویہنی اے توں بندہ رنگ رنگ دا۔ رنگ دا بھئی۔ ہاں، ٹانگے والا خیر منگدا۔ ہاں۔ ٹانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا، ٹانگے والا خیر منگدا۔ پرانے زمانے دا تہانوں اسیں گیت سنا رہے ہاں۔ ٹانگے تے نہ ہی آیا سی، ہاں، تے کھوتی ریڑھی تے۔ جبار، او زمانہ وگ گیا ٹانگے والا، ہیں؟ ٹانگے ہن کسے کول ہی کوئی نہیں ایتھے۔ نہیں، ٹانگے ختم ہو۔ ہاں، چلو، ٹانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا، ٹانگے والا خیر منگدا تے کھوتی والا پٹھے منگدا۔ ہاں۔ کھوتی ریڑھی والا پٹھے منگدا۔ ایان ہسدا۔ او خیر سیرے والیے نی سن ڈولی والیے، جیہڑے گھر جائیے ماں لج ماپیاں دی پالیے، لج ماپیاں دی پالیے۔ او بھاویں ہووے او پتر ملنگ دا، ٹانگے والا خیر منگدا، او ٹانگے والا خیر منگدا، ٹانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا۔ او ٹانگے والا خیر منگدا۔ ہاں، اسیں کھوتی ریڑھی تے، پر سانوں گانا بڑا یاد آیا کھڑا پرانا۔ گانیاں چ بڑا مٹھی تاثیر ہوندی اے۔ میں تینوں اک شے وکھاؤں۔ ایہہ کی وکھاؤں؟ آہ سیٹی اے۔ وگا کھاں۔ وگدی کائی نہیں۔ آہ وگدی نہ، گھمدی۔ اچھا، اچھا، گھمدی۔ واہ۔ گھم رہی نا؟ گھم رہی، گھم رہی۔ چل، جاون تھوڑی ڈالے توں ریڑھ کر کے۔ لاہنا اے جبار کہ گاں جانا اے؟ نہیں لاہنا۔ ٹھل۔ کھو جا، کھو جا، کھو جا، کھو جا۔ مٹھے مٹھے گدے لاہنے چاہیدے۔ چل جاون، جاون دے۔ ایں جاون دے سدھی کر۔ گدے آپے مڑ جا۔ نہیں، نہیں، پراں ہیٹھاں لاہندے یار۔ نہیں، آپے۔ او مٹر چگیندے پئے، او لدینے نا، آ جیہڑے آ۔ تاں ہی ڈالا کھڑا۔ او مٹر چگیندے پئے۔ گدے سیانی ہو سب۔ ہن پتہ اے بھئی گراہ ہی بند ہویا پیا، مڑ آپے سیانی کے پٹھیاں چ آ گیا۔ دیکھ لے، پٹھیاں چ پہنچ آیا نا 5 منٹ وچ۔ پتہ نہیں تے آؤ یار، گدے ویکھ لے، ہیٹھاں لاہندی پئی تے میں آکھیا بھئی اوہنوں چھوٹے کر کے باندھ۔ چلو ہن اٹھے جائی دو، پھیر لئیے ایدوں مٹراں نوں۔ ہور؟ مڑ آنا جو اے تے پٹھے وڈھن۔ ہاں۔ جموں لگے ہن کوئی نہ۔ اپنے گھر والے نوں لگے کھڑے نیں، ایہنوں پتہ نہیں۔ چلو، کنک ویلے چھاں ہی سہی، ہاں۔ ہاں۔ جس کنک چون، پانی لایا تے چون ہو گئی اے نا۔ ہاں جی، جس کنک پکی مڑ آپاں آ جانا تے آئے مڑ اس چھاں دس۔ ہاں۔ تیرے بابے لالے اتھوں آ ساریاں جھاڑیاں ہی پٹ سٹیاں میں۔ ہاں جی، ککرے اس پٹ کے سٹی چا، ایڈی وڈی ہوئی کھڑی آ۔ تیرے گل نوں کی ہویا؟ پتہ نہیں یار، بہہ گیا۔ کہ ٹھڈا پانی پیتا اسے؟ ہاں جی۔ آ امرود نال کی شے، کوئی بلی کچھ کھا گئی، کوئی کبوتر کہ پتہ نہیں گھوگی۔ پتہ ہے۔ ہاں؟ ہاں۔ نہیں، نہیں، کبوتر ہے کوئی کھادے پین، پتہ نہیں بلی کھا۔ تے آ دوا اتے چڑھے نا کوئی امرود ویکھ یار۔ آ اولے پاسے پکا نہیں کھڑا؟ کیہڑا؟ آ اولی ٹیہنی تے، آ اولی ٹیہنی۔ آ۔ آ سرے تے؟ آ دو کھڑے نے، تھلے والا جیہڑا نا، او مینوں پکا ہے۔ میں لا کے چڑھ۔ اتے چڑھ کے پتہ۔ سنبھال کے چڑھیں یار، آرام نال۔ چڑھنا، چڑھائی میرے وی خیال کس طرح میں چڑھنا۔ آرام نال۔ اے مڈھے نوں پھدنا۔ ہاں، اولے پاسے چڑھ کھاں۔ تیرے گائی نوں پھدنا۔ ایتھے پیر رکھیا، فیر ایتھے پیر رکھیا۔ اگے جلدی کر۔ تیرا ہی پھدنا۔ ٹائم تھوڑا، پٹھے بننے۔ کوئی میں امرود کھوندا رہیا اپنے تے، امرود اگے گھنے آن، کھڑا ہی کوئی نہیں۔ ہاں؟ کھوندا رہیا کوئی۔ کنک ہی مدھی پئی تے ہیٹھوں امرود ہی سارے ڈگے پین دے۔ کیہڑا کھڑا امرود؟ آ اولے پاسے کھڑے نے دو کٹھے۔ کتھے آئے؟ ہاں۔ اتھے مڑ چڑھنے۔ ہاں، اتلے سانگ تے ہو جا۔ سنبھال کے آرام نال آ۔ کیہڑے آ دو؟ ایہو ہیٹھلے، ہیٹھلے، اکو کھونا ہیٹھ آ۔ پتہ نہیں پکا ہے کہ کچا ہے۔ چک مار کے ویکھ۔ پکا۔ چک مار کے ویکھ۔ مٹھا۔ مٹھا تاں اگلا ہی توڑ لے، جیہڑے اگلے دو کھڑے نا، اس توں اولا جیہڑا۔ ہتھ اپڑ جاسی۔ امرود کدھر گیا؟ جیبے پا لا۔ سنبھال کے یار۔ ہتھ نہیں اپڑدا، داتری دیواں؟ نہیں، نہیں۔ اے اولا، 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 دوآ آئے، اینوں توڑ لا۔ بس۔ اور؟ بس آ جا۔ بس اے دو بڑے نے۔ آ اتے نہیں کھڑے پکے ہو؟ نہیں، کوئی نہیں، اتے پکے، اتے کچے نے۔ آ جا تھلے لایا، چل پٹھے وڈھیے۔ کنک ماشاءاللہ جوڑ گئی ہے، پانی لایا ہے۔ ہاں جی۔ ویکھ پانی لایا، کنک جوڑ گئی اپنی۔ ابو جی، کوئی شعر آندا ای؟ ہیں؟ کوئی شعر آندا ای؟ نہیں، کوئی نہیں آندا۔ آندا ای تے کوئی سنا دے یار۔ کوئی دو تین فقرے ہی آ جاون بڑے۔ اے ویکھو نا، پیلی پیلی بوٹی ہے، پیلے پیلے پھل لائی کھڑی بوٹی، کس طرح کھالے دے اُتے، کھالیاں بنیاں تے ہن گھاہ جمنے شروع ہو گئے نے۔ کیوں جو اگوں پھگن دا مہینہ آندا پیا نا۔ نہیں، سنی اور ادوں مڈھی لے لو۔ یار، امرود بڑا مٹھا کھڑا۔ کتھے کھڑا؟ اے سامنے۔ ایڈا موٹا تے میرا ہتھ نہیں اپڑدا۔ کتھے کھڑا، مینوں دس۔ اے آ سامنے کھڑا ہے۔ کٹی نہیں، مٹھا ہے بہت۔ اچھا۔ ہاں۔ اے بڑا مٹھا۔ امرود بڑا نا، میدے واسطے بڑا فٹ ہے۔ تھوڑا جیہا سخت کھانا چاہیدا۔ ہاں جی، دادیاں دا ختم ہی دیوانہ۔ کیا؟ او اج شب برات ہے۔ چلو چلنے آں پٹھے واڈھ کے۔ پتہ نہیں جنہاں نے مول دتے ہن، پتہ نہیں واڈھ لئے ہن کوئی نہ پٹھے۔ پتہ نہیں۔ تے چل ٹک تے چلنے آں، چل ویہنے۔ ٹور۔ اچھا، لگے تے کھڑے نے پیر جے۔ او صبح مردیاں تریڑ وچ۔ ہاں جی۔ پھل کنے سوہنے کھڑے کھڑے۔ ہاں جی، اے تسی ویکھ رہے نے۔ ہاں، پھگن چیتر چ ہوندی نا۔ اے جیہڑے ڈک ٹھلے ہن پاسے تے انہاں دے نا۔ کیہڑے؟ آ پھل۔ ہاں۔ او واہ لگی۔ توں مگرشتہ والا پھردا پیا نا؟ ہاں جی، آ تسی ویکھ رہے۔ آ وڈھ لگے ہیں۔ واہ، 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 سارا وڈھ لگے، دو تین گڈوریاں وڈھ لگے۔ واہ، ایہی اتنا دل آ گیا۔ آ سینگ گھتی ہے بھئی، اگاں نہ واڈھ لویں نا۔ ہاں جی۔ تھوڑی جہی اگے پائی وی آئی تے او ہے نامعلوم جہی، ایویں تھوڑی گھنی ڈگی آ۔ تے آ میں آکھیا بھئی ایں آ پا لئیے تے ایں وی پا لئیے۔ ہاں جی، مڑو۔ اوہنے پیسے بھرنے نا پتر، ودھو بندہ شاید دیوے۔ اللہ دی اے بندہ گنہگار نہ ہووے، ہن آپاں آپ لا لئیے۔ بندہ کوئی گھوڑا ہی لئی جاندا ہے موٹر سائیکل دے نال نال۔ اے مڑ ایس ویلے پٹھے واڈھ لوینے، جیہڑا ہے نا، او سانجھرے تریڑ ہوندی بڑی۔ سارے کپڑے بھج جاندے ہن، پٹھے جیہڑے نے صحیح وڈھیندے نہ۔ تاں کر کے میں آکھیا بھئی ایان سکولوں جس ویلے آ گیا، پھر ہل چلساں، نال ولاگ وی بنائی رکھساں تے نال پٹھے وی آ جاسن۔ ماشاءاللہ بڑا اپنا شتالا جیہڑا ہے نا، بڑا اچھا بی نکلیا ای۔ ہاں جی۔ مانگا ڈھجا۔ ہاں جی۔ تے مانگا اے آپاں بابی کول لیا نا؟ نہیں، نہیں، ادوں لیندا، دوئے کول۔ نور شاہ۔ نور شاہ۔ ہاں۔ میں آکھیا بھئی جیہڑا نا 4 وجے پٹھے واڈھ لینے چاہیدے ہن۔ صبح سانجھرے سانجھرے تریڑ بڑی ہوندی۔ تے ایس ویلے جیہڑا نا ٹھڈے تالے وی ہن۔ ماشاءاللہ پٹھے بڑے گوشے گوشے لگدے پئے۔ پٹھے ہور جا کے گتیاں پھگن چیتر آ گئے، بی اپنا بڑا چنگا نکلا شتالے دا۔ ہاں جی، اے بولے۔ نور شاہ لیا تیلی کولوں۔ ہاں۔ تے بی بڑا چنگا دتا سو، 1600 دا کلو دتا سو۔ اچھا۔ ہاں، یا 3 کلو لیا ہا، 3200 دا، پتہ نہیں، 3800 دا۔ 4000۔ گرو جیہڑیاں تھویاں وڈھیاں پئیاں، ایہہ جوڑے نا وچ، دوویں پلیاں جوڑنی اے، اوہ لڑ پراں پیا ای، اوہدے چ جوڑنی تے ادھے ایہدے جوڑ چ۔ کتنا کتنا جوڑنا؟ ایہہ توں پنج پنج، چھ چھ تھبیاں جوڑیں نا، مڑ پتہ لگ جاسی اگے میں وڈھدا پیاں۔ ایک۔ ہاں؟ ایک جوڑ دینا۔ ہاں، سوہنے کر کے جوڑیں۔ ایں۔ کوئی نہیں، بس جوڑی آ، وچ لڑدے جڑدے پین گے۔ میں تھوڑے ہور آئیں پاس لا لواں، اک واری کر لواں۔ جوڑ اگاں، جوڑ مار۔ ہاں۔ جوڑ، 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 منٹ مار۔ امن عامر لدا پیا۔ ہاں۔ مٹارا؟ نظر کوئی نہیں لگدا۔ نظر کوئی نہیں؟ نہیں۔ اچھا۔ ٹائم ہن ہویا کھڑا، بلکہ ہن اوور ٹائم ہوندا پیا، دینہہ تاں ہو گیا کھڑا، 5 وج گئے، ہے نا؟ ہاں۔ پٹھے لوا لینے؟ ہاں۔ جوڑ لینے؟ جوڑ ہی لین۔ چل جوڑ، ہن پھد پر بنھیے۔ ہن مینوں چوا۔ اٹھ۔ دو کٹوریاں ہو گئیاں نا، ایسے گھنے جوڑے چانی۔ میں منا کیوں، میں چا لیساں، توں پیا نا۔ نہیں، نہیں، میں چانے، میں نا ایندو اک تھبی چا کے نا، اس تے رکھ۔ اچھا۔ بس تھوڑے جے، تھوڑے جے، تھوڑے جے، تھوڑے جے، بس۔ بس، بس بڑے نیں۔ آ جی ابو پٹھے چا کے لئی آندا۔ ہاں جی۔ دھپ نکلن دی۔ راتی ککر پوندا۔ ہن دوآ پھیرا چا ہی لیائیے۔ کیوں جو اگر ریڑھی لا جائیے نا تاں پٹھیاں دا نقصان ہوندا اے، پٹھے متی جاسن سارے۔ تاں میں آکھیا وی کٹوریاں نال کھائیں چا لینے آں۔ ہاں جی۔ تے ہن نا تریڑ پوندی پئی آ، پچھلے پٹھے جیہڑے نا سنے سنے ہوندے جاندے۔ ہن بی بن جاسی، ہاں۔ ہاں جی۔ پچھلا جیہڑا شتالا گڈیا نا خراب ہو گیا۔ عامر لئی جاندا مٹر۔ پراں لائی جاندا اک منڈی جا۔ پراں لائی جاندا گھر۔ ایہہ بالی تے پتر ایتھے کدے آ گئے؟ پتہ نہیں۔ جا رہیا۔ اج بون ایتھے پڑیا آ۔ ہاں، وزن سا ہے نا۔ ہاں جی۔ تے سارے کپڑے بھج جاندے او تریڑ نال۔ ہاں جی۔ تاں کر کے ہن وڈھے میں کھجیڑا نا۔ ہن ابو موڑا سنے پٹھے کوئی نہیں ہوندے۔ ایتھے لے۔ داتری کدے؟ داتری اگوں ٹنگی ہوئی۔ چل کھوتی کھول چلیے۔ کدے؟ کے دے؟ نہیں، او چال وچ کاڑ لا۔ پٹھے سارے کونج لا اولے۔ مڑ گدڑ تھبی گھتی آ تے اس کھا۔ چال، کونج لگو بننا ہی کھاندی، شتالا شتالا چگ لیا۔ اچھا۔ ہاں، جلدی کر، آپاں چلیے، 5 وج گئے نیں۔ مٹر ماشاءاللہ جیہڑے نیں، بہت اچھے کھڑے نیں۔ ہیں؟ پہلی نوں چگانے ہی نیں، پھلیاں نال بھرے ہوئے نیں مٹر۔ ریٹ کوئی نہیں مٹراں دا۔ ویکھو نا کیڈا مضبوط ٹھلا مٹر ہے۔ چل آ جا یار، آ جا، آ جا، آ جا۔ گدڑ ڈپی نال اس واسطے چڑھدے وی زور نہ لگے میرا۔ اوئے، مینوں چڑھ لین۔ آپاں گئے ہن، ہن گھر گئے۔ ہے نا؟ ہاں جی۔ بس آرام نال، گھنا نہ بھجن دیویں کھوتی نوں۔ آپے کھوتی ٹردی پئی۔ ہاں۔ آ کے رکھ دتے ہن تے ریڑھی کھول کے تے اے تھوڑے تھوڑے نا سارے جانوراں نوں پٹھے پائے نیں۔ ویکھ نا ترسدے پئے ہن وی سانوں تھوڑا جیہا سبزہ وی ملے۔ ویکھ کھاندے مرکو مرکو کر کے۔ دینہہ جیہڑا لون تے گیا کھڑا، تقریباً 5:30 ہوون والے نیں۔ آ وچھیاں وی کھا رہیاں نیں، کھوتی نوں وی پائے ہن، بکری نوں وی پائے ہن۔ سارے جانور ہن خوش ہو گئے وی کترا وی کھادا ہے، سبزہ وی کھادا ہے، پانی وی ٹائم تے۔ تے انہاں دی سیوا کرنی، اللہ تعالیٰ دی ذات وی راضی ہوندی۔ تے انسان تے فرض ہے انہاں دی ایہہ سیوا کرنی۔ یا تے جانور رکھو، نہیں تے جے اگر رکھو تے انہاں دا نا پوری دیکھ بھال پورے ٹائم تے ہونی چاہیدی۔ تے مرغی ساڈی وی آ ویکھو نا سبزہ چر رہی۔ ہاں، بولدی پئی وی، ہاں، ہاں، ہاں۔ تے اج دا ولاگ میں ایتھے ہی ختم کرنا۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعا یاد رکھنا۔ کل نویں ولاگ نال ملاں گے انشاءاللہ۔ اللہ حافظ۔